بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. ایکسلائی 2007 ماڈل دی سپن رنگ دی ٹیر ریم پہ برابر دی سپیشل ریم دی اسلام آباد نمبر دی دا دی سیٹ دی ہلوکی گاڑی دی دا دی بیک سائڈ دی دا دی دا بل سائڈ دی دری پیسا دی کے رنگ دی نور جین ون دی دا دی چت دی دا دی چت دی او چتیم صفا دی دا دی دن کمرہ دا سل پا سل دی پوشنگ بلکل صفا دی نوی پوشنگ پہ لگے دلی سکرین کیمرہ پکے دا مینول دی ریموٹ سسٹم پکشتا دا دی روستے دروازہ دا سپیکری پکی دی دا دن دی کیمرہ دا کمرہ دا او اے سی ہیٹر پہ سٹارٹ تی دا دی بانٹ تی انجن پکی بلکل دا کفنے دی پٹے بلکل صفا دا دن دا کنڈیشن بلکل صحیح دی بیٹری پکی نوی بیٹری لگے دلی دا دیر وستے ڈی اے دا سٹپنی پکی دا ڈی اے بلکل صفا دا سکتے شے. السلام علیکم.